اور ایک حدیث پاک دے اندر آیا سونے نبی فرمایا جس جگہ تے میرا ذکر کیتا جاوے، جس دے سامنے میرا ذکر کیتا جاوے اور میری ذات تے وہ بندہ درود نہ بھیجے، وہ بندہ بدبخت ہے پیا، بخیل ہے پیا۔ یہ کیا میرے نبی رحمت والے نبی نے فرمایا وہ بندہ بدبخت ہے پیا، بخیل ہے پیا جن دے سامنے سونے محبوب دا ذکر ہوئے، آمنہ دے لال دا ذکر ہوئے، عرشاں دے معراج والے فرشاں دے راج والے نبی دا ذکر ہوئے، یارو اس محبوب دا ذکر ہوئے کہ جڑا محبوب اپنی والدہ ماجدہ دے شکم انور جو بہر تشریف لائے آمین، حضرت آمنہ پاک دے شکم مبارک تو بہر آمین تے آندیاں سر مبارک سجدے دے اندر رکھیں تے نال عرض کریں رب حبلی امتی، رب حبلی امتی، رب حبلی امتی، اللہ امت مینو عطا فرما، اللہ میری امت مینو عطا فرما۔ او سونا نبی معراج تے جاوے نبی دے غلاموں سرکار دی چشمان مبارک دے وچوں آنسو جاری ہو جاویں، اللہ میری امت نو معاف فرما، اللہ میری امت نو معاف فرما، اللہ میری امت نو معاف فرما۔ اے میاں اس کریم آقا دے ایڈے احسان ہیں، اساں ایک ایک احسان دا بدلہ نہیں چکا سکتے، ایک ایک احسان دا بدلہ نہیں لہا سکتے، لیکن اس نبی فرمایا جس بندے دے سامنے میں محمد دا ذکر ہوئے اور وہ بندہ میری ذات تے درود نہ پڑھے وہ تو بندہ بخیل ہے پیا، بدبخت ہے پیا، بد نصیب ہے پیا۔ اس واسطے نبی دے غلاموں اے عاشقاں دا وتیرہ ہے، اے محبان مصطفیٰ دا وتیرہ ہے، نبی دے غلاماں دا وتیرہ ہے کہ جڑا سرکار دا ذکر آندا ہے نا اے میاں جھوم بھی ویندے تے محبوب دی ذات تے درود و سلام دے پھول نچھاور بھی کریں نا کو سبحان اللہ۔ برکت واسطے درود پاک پڑھ اللہم صلی علی سیدنا و مولانا محمد مبارک وسلم۔ میرے رحمت والے نبی فرمایا جڑا بندہ میری ذات تے نہ سن کے میرا ذکر سن کے میری ذات تے درود نہ پڑھے تو یارو زندگی تا مک جاونی ہے نا، زندگی مک جاونی ہے، پر زندگی سرکار دے نامے لا چھوڑ۔ حضرت علی المرتضیٰ شیر خدا حیدر قرار رضی اللہ تعالی عنہ کو سوال کیتا گیا کہ حضور دے نال محبت کتنی ہونی چاہیے، کس طرح دے نال ہونی چاہیے؟ تو حضرت علی المرتضیٰ شیر خدا نے جواب عطا فرمایا سرکار دے نال محبت دا تقاضا اے ہے، سرکار دے نال محبت دا تقاضا اے ہے کہ مال نال محبت گھٹ ہوئے، اولاد نال محبت گھٹ ہوئے، اپنی جان نال محبت گھٹ ہوئے، سونے محبوب نال محبت زیادہ ہوئے۔ آپ کو سبحان اللہ۔ حضرت عمر صلی رضی اللہ تعالیٰ عنہ سفر دے اندر جا رہے ہیں، صحابہ کو کتنی محبت آئی میرے محبوب دے نال، اللہ اکبر، سفر دے اندر جا رہے ہیں، آپ دا پاؤں مبارک قدم مبارک سن ہو گیا، بہ گئے اور آکھن والے نے آکھیا کہ اے سن عمر جی دے نال تانوں زیادہ پیار ہے نا اس نو یاد کرو۔ تو حضرت عمر صاحب دے لباں تے فوراً آئے یا محمد صلی اللہ علیہ وسلم، بس جی میں میرے محبوب دا لباں تے نہ آیا فوراً آپ دا پاؤں مبارک ٹھیک ہو گیا، قدم مبارک ٹھیک ہو گیا۔ تو معلوم ہوا سرکار دے صحابہ اگر کسی نال ود تو محبت کر دیں، اپنی جان تو ود تے محبت کر دیں تو میرے کریم آقا دی ذات مبارکات آئی، سرکار دے نال محبت کر دیں، سرکار نال عشق کریں دیں تے تروٹ کے عشق کریں دیں، پوچھ کے عشق نہ کریں دیں۔ اس واسطے میرے نبی فرمایا میری ذات تے کثرت نال درود پاک پڑھیا کرو، کیونکہ نبی دے غلاموں حضرت ابی بن کعب رضی اللہ تعالی عنہ آپ ہی راوی ہیں پہ آپ فرماتے کہ رحمت والے نبی علیہ السلام تو فرمانے علی شان ایک نوار سرکار مدینہ رحمت والے نبی ممبر دوتے تشریف لے کے جا رہے ہیں، یہ ممبر تے بندہ اللہ کو پہلا قدم مبارک رکھا، دوسرا رکھا، تیسرا پہلا قدم مبارک رکھا تو فرمایا آمین، دوسرا قدم مبارک رکھا فرمایا آمین، تیسرا قدم مبارک رکھا فرمایا آمین، اللہ اکبر۔ جس وقت خطبہ مکمل ہویا، نماز مکمل ہوئی، واپسی تشریف لائے، سرکار دے غلاموں نے پوچھا یا رسول اللہ یا حبیب اللہ سارے ماں باپ تمہارے قدمہ تو قربان ہوئے، سونا ایسا عمل پہلے کدے نہیں ویکھیا جڑا اج ویکھیا سے۔ تو میرے رحمت والے نبی فرمایا پیارے غلاموں جنہوں میں پہلے حصے دے قدم رکھے نا تو جبرائیل امین حاضر ہو گئے، آدن سونیا جس بندے نے رمضان المبارک کا مہینہ پایا اپنی بخشش نہیں کرائی وہ بندہ ہی اللہ دی رحمت تو دور ہو گیا۔ فرشتے نے السایا میں محمد نے آمین آنکھ چھوڑیے، وال دوسرا قدم رکھے، جبرائیل آدھے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ فرما رہی ہے جس بندے نے
جس بندے نے تہاڈا نام نامی اس میں گرامی سنیا بل تہاڈی ذات تے درود نہیں پڑھیا سونیا او بندہ ہی اللہ دی رحمت تو دور ہو گیا، رب دی رحمت تو دور ہو گیا، رب دی رحمت تو ہٹ گیا۔ اللہ پر فرشتے نے آگ چھوڑیا، میں محمد نے آمین آگ چھوڑیا، اور جس وقت تیسرے حصے میں قدم رکھے جبرائیل امین عرض کر دیں سونیا جس بندے نے اپنی زندگی دے اندر اپنے والدین نو بڑھاپے دے اندر پایا اور اس دی خدمت کر کے اپنے والدین نو راضی کر کے اپنے والدین دی تعظیم کر کے والدین دی عزت کر کے جس بندے نے جنت نہیں خریدی وہ بندہ بھی بد نصیب ہے پیا، رب دی رحمت تو دور ہو گیا۔ تو نبی دے غلاموں دیکھو نا سرکار نے اپنے غلاموں واسطے کیڑیاں کرم نوازیاں فرمائیاں، کیڑیاں مہربانی فرمائیاں۔ میرے سونے نبی فرمایا کہ قیامت والی بھار عرش دا سایہ ہونا ہے، اللہ دی رحمت دے سایہ تو علاوہ اور کسی شے دا سایہ نہیں ہونا۔ تو فرمایا کہ ترائے بندے ایسے خوش نصیب ہیں جنہیں اللہ دے عرش دے سایہ تلے حسن، آپ سبحان اللہ، اللہ دے عرش دے سایہ تلے حسن۔ اس وقت بندے نو افراتفری ہو سی، نفسا نفسی ہو سی، باپ اس نو اپنی جان دا خطرہ، بیٹا اپنی جان دا خطرہ، ماں اپنی جان دا خطرہ، برا اپنی جان دا خطرہ، بیٹی اپنی جان، ہر بندے اپنی جان دی پئی ہوئی سی۔ تو سرکار نے فرمایا کہ خوش نصیب ایسے لوگ ہیں کہ جنہوں نے اللہ دے عرش دا سایہ نصیب ہو جاونے۔ اللہ پر کیڑے پہلے نمبر تے سونے نبی فرمایا جیڑا بندہ کسے میرے امتی دی حاجت پوری کر چھوڑے، آخر سبحان اللہ۔ کوئی ایسا بندہ اس دی کوئی حاجت آئی، کوئی دی پریشانی آئی، کوئی دی مشکلات آئی پئی او دے کول حل نہ ہوندی پئی آئی تے ایک بندہ ایسا ملیا او دے کول او دا حل آئی پیا، او دے کول او دی مشکل کشائی ہو گئی، او دی مدد کر چھوڑی دی۔ سونے نبی فرمایا اے بندہ خوش نصیب ہے، قیامت الجوار اللہ دے عرش دے سائے تلے جگہ نصیب ہو جائے۔ اور دوسرے نمبر تے سونے نبی فرمایا کہ جس بندے نے میں محمد دی سنت زندہ کی دیا کو سبحان اللہ، گئے گزرے دور دے اندر جس بندے نے محبوب دی ایک سنت ادا کی تھی، میرے نبی فرمایا اللہ 100 شہیداں دا ثواب عطا فرمائے، 100 شہیداں دا۔ یارو ویکھو نا ایک جان اللہ دے راستے تے قربان ہوئے تے نبی سونے دی سنت ادا کرنا، 100 جانا قربان، 100 شہیداں دا ثواب نصیب ہو رہی ہے۔ کتنا اچا مقام ہے، کتنا نبی دی اطاعت دے اندر مقام تے شان بلند ہوندہ ہے۔ سونے نبی فرمایا جس بندے نے گئے گزرے دور دے اندر میری ایک سنت نو زندہ فرمایا اللہ تبارک و تعالی اس بندے نے قیامت الجوار عرش دا سایہ نصیب ہو جانا ہے۔ اور تیسرے نمبر تے فرمایا جس بندے نے میری ذات تے کثرت نال درود پڑھیا، اٹھدیاں بیٹھدیاں چلدیاں پھردیاں درود پڑھیا، میرے نبی فرمایا اس بندے نے قیامت الجوار رب دے عرش دا سایہ نصیب ہو جانا، رب دی رحمت دا سایہ نصیب ہو جانا۔ توجہ فرماؤ، حضرت سیدنا ابی بن کعب رضی اللہ تعالی عنہ سرکار مدینہ رحمت والے نبی دی بارگاہ دے اندر حاضر ہوئے، عرض کر دیں یا رسول اللہ فدا کا ابی و امی، سنیا میرے ماں باپ تواڈے قدماں تو قربان تھی، میرے سونا میں ایک گل پوچھنا چاہنا۔ نبی سونے فرمایا پوچھ، عرض کر دیں یا رسول اللہ سنیا لجبالا اے دساؤ میں اللہ اکبر تمہاری ذات تے درود بھیجنا، درود پڑھنا، ہن تساں دساؤ کتنا میں درود پڑھا تے کتنا دوجے وظیفے۔ میرے رحمت والے نبی فرمایا ہاں بہتر درود پاک والا وقت حصہ بدھا لے۔ عرض کر دیں یا رسول اللہ میں حصے وقت دے طرح حصے کر لئی سا، ایک حصہ درود پاک، دوسرے وقت دے حصے دے اندر دوسرے اوراد و وظائف۔ میرے نبی فرمایا بہتر ہے درود پاک والا حصہ ہور ودھا لے۔ عرض کر دیں یا رسول اللہ سونیا لجپالا میں 2 حصے وقت دے تاری ذات تے درود پڑھ سا، ایک حصہ سونیا میں دوسرے وظیفے کرے سا۔ نبی سونے فرمایا بہتر درود پاک والا حصہ ودھا لے۔
درود پاک والا حصہ ودھال ہے. ہن حضرت ابی بن کعب صحابی رسول رضی اللہ تعالی عنہ آپ فرماتے کر دیں یا رسول اللہ میں سارا حصہ صبح تو شام تونی شام تو صبح تونی سونیا تہاڈی ذات تے درود بھیجدا رہے ویسا. ہن نبی دے غلاموں میرے نبی فرمایا اگر ایسا عمل کرے سے اللہ تیرے سارے گناہاں نو معاف فرما چھوڑے سی. کیونکہ حضرت ابی بن کعب دا آپ دا طریقہ کار ہے آپ دا یہ عمل آئی پیا نبی دے غلاموں صبح تو شام شام تو صبح تونی ذکر اذکار دے اندر مصروف رہندے ہیں ذکر اذکار دے اندر مشغول رہندے ہیں. اس واسطے نبی دے غلاموں سرکار کو پوچھے میرے نبی فرمایا درود پاک والا حصہ ودا. اے میاں درود ایک ایسا عمل ہے جڑا اللہ خود بھی کریندا ہے فرشتے بھی کریندے ایمان والیاں نو بھی حکم ہے. اور نبی دے غلاموں میرے نبی فرمایا ایک بار جبرائیل امین حاضر سرکار مدینہ خوش خوش ہن پے لباں تے مسکراہٹ پئی. غلامہ پوچھیا سنے تو بڑے مسکرا رہے ہو اج تے لباں تے مسکراہٹ. میرے نبی فرمایا ہنے جبرائیل آیا آدھے سونا اللہ تانوں خوشخبری دے رہی ہے اور فرما رہی ہے کہ جیڑا بندہ تہاڈی ذات تے درود بھیجے سی میں رب دے 10 رحمتاں دا نزول کرے سا. جیڑا بندہ تہاڈی ذات تے سلام بھیجے سی میں رب دے 10 سلام بھیج چھڑے.